سبحان اللہ صد بسم اللہ زی قدر آیا زی شان آیا سبحان اللہ صد بسم اللہ زی قدر آیا زی شان آیا اے نیک مہینہ روز ادا بن بخشش دا سامان آیا سڑی سامان آیا چودہ رمضان دی رات مکی ست رنگا اسمان آیا گن حسن سخی جگتے پندرا رمضان آیا جگتے پندرا رمضان آیا صاحب تطہیر آیا صاحب تطہیر آیا زہرا دی جھولی وچ سخی حسن امیر آیا یا سلامت ران کسے دے محتاج نہ علی علیہ السلام زہرا دی جھولی وچ سخی حسن امیر آیا زہرا دی جھولی حسن سرکار دی آمد مدینے ہوئی سیدان دے بہلے تے بابا در شاہ جی محول کیڑا بنے آئے جڑے علی دے نو کرو ہاں سرکار حسن دی آمد تے بن لو بانو کرے آئی کھڑیے سرکار حسن سڑی آمد تے بن لو بانو کرے آئی کھڑیے ماں پتر نے روزہ دار دویں کہو سین سلامت رہو آج سلامت رہو بادشاہ حسین بستہ رکھن گیڑے علی دنو کرو سر چاہو تے شیر دلو تھولا وہ سرکار حسن دی آمد تے بن لو بانو کرے آئی کھڑی ماں پتر نے روزہ دار دویں کہو سین طہارت تھئی کھڑیے کہو سر چاہو طہارت تھئی کھڑیے افطار دا وقت قریب جو ہے رنگ دیکھ سخاوت لائی کھڑی پیا لنگر علی دا چلل دا ہے ساری خلقت کا سانچائی کھڑی ہے سلامت رہو بادشاہ حسین بس رکھن این جو اندے جشن این جو اندے حلالی افطار دا وقت قریب جو ہے رنگ دیکھ سخاوت لائی کھڑی ہے پیا لنگر علی دا چل دا ہے ساری خلقت کا سانچائی کھڑی ہے ساری سڑی حق پاک ولی آ گئے حق پاک ولی آ گئے پہلے علی دے گھر اج دوجا علی آ گئے سرکار حسن دی آمد اس دنیا تے ہوئی توجہ دا ٹائم نہیں بابا در شاہ جی محمد مصطفیٰ نے سرکار حسن بادشاہ نو ہتھاں تے چائے اللہ فوراً جبریل نو بھیجیا جبریل جی رب جلیل جا محمد نو آکھ اللہ پیا دی کیڑی گل محبوب اشبر قبول چکر شبیر عنایت کرے سامے محبوب اشبر قبول چکر شبیر عنایت کرے سامے ایک خاص مناسب وقت اسی جوڑی پوری کرنے سامے لفظ سننے لفظ سننے جڑے حسن سردار دے نوکر آئے بیٹھے ہو محبوب اشبر قبول چکر شبیر عنایت کرے سامے ایک خاص مناسب وقت پھر جوڑی پوری کر دے سامے جوڑی پوری کر دے سامے دو بال کھڑاوے نہیں دے محبوب ایدن بھی سامے پندرا رمضان کو پہلا گھن بیتر شوبان کو دے سامے بیتر شوبان کو دے سامے میں آیا موقع سج دھج کے آیا موقع سج دھج کے تے جوڑی سوڑی ہیں بدہ کھیڑے راج راج کے سلامت رہو